لٹکدی دار تے گل اے غریب دا، لٹکدی دار تے گل اے غریب دا، کسے تے شکوہ نہیں گناہ میرے نصیب دا، کسے تے شکوہ نہیں گناہ میرے نصیب دا۔ محبت دی دار اتے غریب مر گیا، محبت دی دار اتے غریب مر گیا۔ تماشا اج بن گیا اے عجب حبیب دا، تماشا اج بن گیا اے عجب حبیب دا۔ جدے ہوندیاں مرضاں نے مار گئیاں، جناب میاں صاحب، جدے ہوندیاں مرضاں نے مار گئیاں، وت کی فائدہ اس ہوئے طبیب دا۔ لٹکدی دار تے گل اے غریب دا، کسے تے شکوہ نہیں گناہ میرے نصیب دا۔ جدی خاطر اشرف میں مر گیا ہاں، جدی خاطر اشرف میں مر گیا ہاں، او وت وی بنیا ظالم رقیب دا۔ لٹکدی دار تے گل اے غریب دا، کسے تے شکوہ نہیں گناہ میرے نصیب دا۔ اس جناب دے سامنے نظم پیش کرینا بھائی ارسلان رانجھا صاحب کہ کئی وار آ کے بہاراں وی پچھیا اے، کئی وار آ کے بہاراں وی پچھیا اے، پھلاں وی پچھیا اے تے خاراں وی پچھیا اے۔ بھائی فیصل صاحب، کئی وار آ کے بہاراں وی پچھیا اے، پھلاں وی پچھیا اے تے خاراں وی پچھیا اے۔ او کل دا میتھوں جدا ہو گیا ہے، او کل دا میتھوں جدا ہو گیا ہے، میرے نال او تاں خفا ہو گیا ہے۔ میرا حال تک کے سودائیاں دے وانگوں، میرے گھر دی میتھوں دیواراں وی پچھیا اے۔ کیوں نکھڑ کے کملا توں روندا ودا ہیں؟ کیوں نکھڑ کے کملا توں روندا ودا ہیں؟ چا خالی کاسا توں بھوندا ودا ہیں؟ دتی کیوں نہیں خیرات شاہ وقت نے؟ دتی کیوں نہیں خیرات شاہ وقت نے؟ میتھوں میرے دل دے آزاراں وی پچھیا اے۔ تنہائیاں دے وچ اے سنگیاں دا سنگی، مقدر بنی اتوں غربت تے تنگی، دشت دی تپش ریگ زاراں وی پچھیا اے۔ میں آولا پاؤ دی وحشت نوں تک کے، میں آولا پاؤ دی وحشت نوں تک کے، موئی میری حسرت تے ماتم کریں نا، قبر دی سرہاندی او پھل وی دھریں نا۔ میں اشرف تے منکر نکیراں وی پچھیا اے، پرانے موئے مرغزاراں وی پچھیا اے۔ میں اشرف تے منکر نکیراں وی پچھیا اے، پرانے موئے مرغزاراں وی پچھیا اے۔ کئی وار آ کے بہاراں وی پچھیا اے، پھلاں وی پچھیا اے تے خاراں وی پچھیا اے۔ میاں صاحب، شعر کہ اضطراب دی اج کل دنیا وچ میں ہر توں ڈھیر فیاض آں۔ اضطراب دی اج کل دنیا وچ میں ہر توں ڈھیر فیاض آں۔ تکمیل آں اجڑی حسرت دی، ہر درد توں میں آغاز آں۔ تے مینوں دردیں انج مقبول چا کیتا اے، ہر سکھ توں دور دراز آں۔ جنوں کوئی وی اشرف سن نہیں سکدا، او میں پر درد آواز آں۔ بھائی ارسلان رانجھا صاحب دے حکم دی تعمیل ہے کہ خورشید عنبر دی دنیا دا میتھوں کر نہیں ہجر دی شام اے۔ بھائی شیراز رانجھا صاحب، خورشید عنبر دی دنیا دا میتھوں کر نہیں ہجر دی شام اے۔ جناب صاحب، خورشید عنبر دی دنیا دا میتھوں کر نہیں ہجر دی شام اے۔ تیری چمک تے ہر شے کھلدی اے، تیتھے رب دا خاص انعام اے۔ تے تینوں اپنے ناں دا واسطہ اے، او میرا کر نہیں امن حرام اے۔ لتھے ابھرے اشرف کردا راہسی دا، توں شمس نوں روز سلام اے۔ مہربانی سر، اللہ تہاڈا ذوق سلامت رکھے۔ میاں صاحب، کہ بڑی مدت دے بعد میں ویکھی اے، میتھے ڈھول بشارت کھس نہیں۔ بھائی بابر رانجھا صاحب، کہ بڑی مدت دے بعد میں ویکھی اے، میتھوں ڈھول بشارت کھس نہیں۔ پسے پا نہ ہو میں اجڑے توں، ہن نال رقیب دے رس نہیں۔ تے تیتھوں نکھڑ کے میں جی وی نہیں آ، ہک دل مجبور دے وس نہیں۔ تیتھوں نکھڑ کے وت میری زندگی دی کائی رانی اشرف چس نہیں۔ مہربانی سر، مہربانی سر، اللہ تہاڈا ذوق سلامت رکھے۔ کہ بھائی میاں ہوراں دے حکم دی تعمیل ہے کہ رہ پوی تاں ایڈی حد کوئی نہیں جے ختم سواس ہو ونجے، پر او کو توں سجن ولا ویندن جدوں گھر برباد ہو ونجے۔ تے سد کوئی نوں سندا قیدیاں دا جیہڑا بشر آزاد ہو ونجے، اس شے نوں اشرف سٹ چھڈدن جدی ختم میعاد ہو ونجے۔ سر، اللہ تہاڈا ذوق سلامت۔ سلامت رکھے۔ کہ میاں صاحب، کہ اکھیں پھٹدیاں ویکھ کے سجناں نوں ملاقات نمانی رو پئی۔ بھائی ارسلان رانجھا صاحب، بھائی شراز رانجھا صاحب، توجہ کریا جی۔ کہ اکھیں پھٹدیاں ویکھ کے سجناں نوں ملاقات نمانی رو پئی، جیہڑی پیار کریندیاں گزری ہائی، او رات نمانی رو پئی۔ تے جیہڑی وسی آہی ساڈیاں خوشیاں تے برسات نمانی رو پئی، اکھیں ویکھ کے اشرف غربت نوں اوقات نمانی رو پئی۔ مہربانی صاحب، اللہ تہاڈا ذوق سلامت کرے۔ کہ میاں صاحب، بڑے اس توڑے تے میں محنت کیتی ہے کہ تیری، بھائی فیصل صاحب، تیری زندگی خاطر ہک زندگی دا اسی سودا کر کے آئے آں۔ تیری زندگی خاطر ہک زندگی دا اسی سودا کر کے آئے آں، دیویں موت دا تاں وی کوئی گل نہیں، اسی حامی بھر کے آئے آں۔ تے تیں اشرف نال مقابلے دی ہر بازی ہر کے آئے آں۔ کیہڑی لوڑ ای خنجر گزارن دی، اسی پہلے ہی مر کے آئے آں۔ مہربانی میاں مصطفیٰ کھنیانا صاحب جی، انہاں دے حکم دی تعمیل، اک دوبارہ دوہڑا کہ تیری زندگی خاطر ہک زندگی دا اسی سودا کر کے آئے آں۔ دیویں موت دا تاں وی کوئی گل نہیں، اسی حامی بھر کے آئے آں۔ تے تیں اشرف نال مقابلے دی ہر بازی ہر کے آئے آں، کیہڑی لوڑ ای خنجر گزارن دی، اسی پہلے ہی مر کے آئے آں۔ میرے جے تائیں بت وچ ساہ رہ ویسن، تیرا کم کوئی رکن نہ دیساں۔ بڑی توجہ کرنی مارکا۔ میرے جے تائیں بت وچ ساہ رہ ویسن، تیرا کم کوئی رکن نہ دیساں۔ تیرے منہ دے اشرف جملے نوں میں کدی وی چکن نہ دیساں۔ تے تیرے کیتے ہوئے قول محبتاں دے میں دل توں اکن نہ دیساں۔ کسے صورت پیار دی بازی وچ تیرے سر نوں جھکن نہ دیساں۔ مہربانی سر، مہربانی سر۔ کہ میتھوں پھٹ کے وت دور نہ جاویں، میں درد سبھا ہو ونجنا ہے۔ میتھوں پھٹ کے وت دور نہ جاویں، میں درد سبھا ہو ونجنا ہے۔ اگے وانگوں مڑ تنہائیاں دا میتھوں شروع لا ہو ونجنا ہے۔ تے ایہو حال ہے اج کل اشرف نوں، میرا اوکھا ساہ ہو۔